الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے سماعت نبوت یعنی کہ انبیاء کرام علیہ السلام دی اور حضور علیہ السلام دی سماعت مبارک دی طاقت سننے دی طاقت حاضرین محتشم اللہ رب العزت اپنی ذات اور اپنی صفات دے حوالے لا شریک ہے او دی صفات اور او دی ذات دے وچ کوئی بھی ادا ہمسر نہیں اللہ رب العزت نو سنن واسطے کرنا دی ضرورت نہیں وہ بغیر کرنا تو سن دے بغیر اکھاں تو دیکھ دے مگر رب تعالیٰ نے اپنے خاص بندیانوں اپنے مقربینوں یہ طاقت عطا فرمائی کہ رب تعالیٰ انہوں نے دور اور نزدیک تو یکساں ایک جیسا سنن دی قوت عطا فرما دے دے اور اگر کوئی اس چیز دا انکار کرے تو وہ قدرت الہی دا انکار کر رہے ہیں کہ اللہ رب العزت اگر چاہے تے اپنے دشمنوں بھی ایسیاں قوتاں عطا کر دے وے نمرود نو اللہ کریم نے اتنی بڑی بادشاہت عطا کی تھی فرعون و رب تعالیٰ نے پوری روح زمین دی بادشاہی عطا کی تھی
دجال دے بارے حدیث پاک کے چاندے کہ اللہ کریم انہوں اتنی قوت عطا کرے گا کہ وہ حکم دے گا تے بارش برس جاوے گی، وہ حکم دے گا تے زمین سبزہ اگاوے گی، وہ حکم دے گا تے لوگ مر جاون گے، حکم دے گا تے مردے زندہ ہو جاون گے، اپنی تلوار دے نال ٹکڑے کر کے تے ٹکڑے انہوں حکم دے گا تو ٹکڑے دوبارہ زندہ ہو جاون گے۔ حالانکہ دجال اوہ جدے پیشانی تے متھے تے لکھیا ہوئے گا کافر، کاف فا را، او دے متھے تے کافر لکھیا ہوئے گا، مگر رب تعالیٰ نے پھر بھی اتنی طاقت عطا کرے گا۔ تو جڑا رب فرعون تے نمرود تے شداد تے حامان اور دجال ورگے اپنے دشمنانوں ایسیاں قوتاں عطا کر سکتا ہے، وہ اللہ اپنے محبوبانوں کیسیاں قوتاں تے کیسیاں شانہ عطا کردہ ہوئے گا۔ اور اگر دشمنان دے متعلق ایسیاں طاقتاں اور ایسی صفات دا انکار نہیں کیتا جا سکتا، تو جڑے اللہ رب العزت دے مقربین اور او دے برگزیدہ نے پھر انہاں واسطے انہاں طاقتاں تے قوتاں تے صفات دا انکار کیویں کیتا جا سکتا ہے؟ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ یسمع من یشاء، فرمایا اللہ جنوں چاہے انہوں سنوا دے، یہ او دی شان ہے، وہ جنوں جو چاہے او سنوا دے، وما انت بمسمع من فی القبور، فرمایا جڑے قبراں دے وچ نے انہاں نوں تسی نہیں سنا سکدے، ہاں جے رب چاہے تے انہاں نوں بھی سنا دے۔ گرامی قدر حضرات، آج اساں بات کرنی ہے نبوت دی سماعت دی قوت دی۔ رب تعالیٰ نے اپنے خاص بندیانوں ایک قوت عطا فرمائی کہ وہ دور تے نزدیک تو ایک جیسا سن دیں۔ اسی دنیا دار عام انسان قریب دی چیز نو تے سن سکنے ہیں، مگر دور دی چیز نو اسی بالواسطہ نہیں سن سکتے۔ ویسے اسی موبائل دے ذریعے ہونتے اے مسئلہ ہی حل ہو گیا نا کہ بندہ امریکہ جو بیٹھا ہوئے پاکستان کال کرے تو دی آواز بھی سنی جا رہی، گل بات بھی سمجھی جا رہی، درمیان چا تار بھی نہیں، واسطہ بھی کوئی نہیں، بالواسطہ گفتگو ہو رہی ہے۔ اگر انسان سائنسدان ایسی ٹیکنالوجی بنا لوے تو انسان اتنی دور بیٹھ کے دوسرے دی آواز سن بھی سکتا ہے، سمجھ بھی سکتا ہے۔ تو جنہاں نو اللہ کریم نے قوت عطا فرمائی اپنی خاص عنایت نال، اج اساں انہاں لوگاں دا ذکر کرنا ہے۔ قرآن مجید فرقان حمید اندر سانو بے شمار واقعات ایسے ملتے ہیں کہ اللہ والے نے دور تو سن بھی لیا، دیکھ بھی لیا، بڑے معروف واقعات نے۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے، اجازت دے میں تے میں اپنے گھر لگا جاواں۔ اللہ نے فرمایا کہ میرا گھر بنے، اتھے لوگوں نے حج کرنا آنا ہے، اعتکاف کرنا آنا ہے، طواف کرنا آنا ہے۔ تو ابراہیم خلیل اللہ اس پتھر تے کھلو جاؤ تے اعلان کرو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، اعلان کرو کہ آؤ لوگو اللہ دا گھر بن گیا، آکے دا حج کرو۔ رب دے نبی ابراہیم علیہ السلام نے بیکھیا کہ میں کعبہ بنائے تے کائنات دے اندر اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکٌ وَهُدًى لِلْعَالَمِينَ، اے مکہ شہر تے آباد نہیں اجے ہویا، چھوٹی جی بستی ہے تے اللہ فرما رہے ساری کائنات دے انساناں نو آواز دیو تے میں مکے دے پتھر تے کھلو کے آواز دیواں تے کنوں سنی جاوے گی، کون سنے گا؟ اللہ نے ارشاد فرمایا سونیا تو آواز تے دینا، بولیے گا سبحان اللہ، تو اس کی آواز تے دیو نا۔ اور اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھلو گئے، آپ نے اعلان کی فرمایا، اللہ دے نبی ابراہیم نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا لوگو آؤ اللہ دے گھر دا حج کرو،
اللہ دا گھر بن گیا کہ دا طواف کرو گرامی قدر اللہ دے نبی نے پتھر دے کھلو کے آواز دیتی مفسرین فرما دینے پوری کائنات انسان ابراہیم دی آواز سن لئی جڑے ماما دے شکمہ دی اندر نہیں او نبی اللہ دے نبی دی آواز سن لئی جڑیاں روح عالم ارواح دی اندر نہیں او نبی ابراہیم دی آواز سن لئی جد روح نے ایک باری لبیک آکھیا او زندگی ایک باری حج کرے گا جڑا دو باری جدی روح نے لبیک آکھیا او زندگی دو حج کرے گا جدی روح نے جنی بار لبیک آکھیا او زندگی چونے حج کرے گا نوجوانوں پتہ لگیا جے نبی پکارے امتی عالم ارواح سن لیں دے پھر امتی پکارے تے نبی بھی مدینے سن لیں دا ابراہیم علیہ السلام نے پکاریا تے روح نے سن لیا ابراہیم دی آواز دا کمال بھی ہے کہ رب تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز نو روحاں تک پہنچا دیتا جیڑیاں عالم ارواح دے اندر سن تو معلوم ہو گیا کہ یہ عام امتی دی سماعت دا اے حال ہے تے نبی دی سماعت دے کیا کہنے بولیے گا سبحان اللہ ایک دوسرا واقعہ اللہ نے قرآن مجید چو اور ارشاد فرمایا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو ارادہ بنایا گیا کہ انہوں نے اسی معراج کرائیے سیر کرائیے بعد مفسرین فرماندنے کہ فرشتے دے پر تے بٹھایا گیا تے بعد فرماندنے کہ پتھر تے کھڑیاں کر کے اللہ نے فرمایا آسمان وال ویکھو ابراہیم علیہ السلام نے اس طرح زمین تے کھلو کے آسمان وال ویکھیا خالق کائنات نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ جنہوں اللہ نے توفیق دیتی ہے وہ بولے سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں تو انہوں تھوڑے جا مسئلہ سمجھانا ہے یہ بات میں وضاحت نہ انشاءاللہ عرض کرنی ہے وقت دکھلت ہے کہ نبی نو اللہ نے قوت سماعت کیسے عطا کیتی ہوندی ہے حالانکہ ایک قوت علیحدہ ذکر کریے تو علیحدہ تقریر ہے وہ بھی کرانگے انشاءاللہ آج صرف میں سماعت دی نبی دے سنن دی طاقت کتنی ہے یہ میں انشاءاللہ العزیز عرض کرنا ہے اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ پروردگار نے فرمایا ابراہیم نے پتھر پہ کھلو کے آسمان والوے کے آؤ مفسرین فرما دینی ابراہیم دی نگاہ عرش الہی تک جا رہی مفسرین نے فرمایا سدرت المنتہا تک بھی دیکھ رہے تاتو سرا تک بھی دیکھ رہے مفسرین فرما دینے اس دن تو بعد ابراہیم علیہ السلام مشرق سے مغرب دی آوازاں سن لیں دینے شمال سے جنوب دی آوازاں سن لیں دینے سنیے اللہ نے قرآن مجید دے اندر ایک اور نبی دا ذکر فرمایا قالت نملت ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون اللہ کے نبی سلیمان اپنا قافلہ لے کے جا رہے اپنا لشکر لے کے جا رہے کہ راجک کیڑی بولی او جڑی کیڑیاں دی سردار دے ملک آئے کہاں لگی کیڑیوں اپنے بیلان دے اندر چلیاں جاؤ اپنے سوراخاں دے اندر چلے جاؤ کدھر سلیمان تے انہاں دا لشکر تو انہوں اپنے پیران دے نیچے نہ روند دے وے وَهُمْ لَا يَشْعُرُونَ انہاں نو خبر بھی نہ ہوئے کیڑی سمجھی رب دے نبی نو خبر نہیں پر اللہ دے قرآن نے فرمایا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِنْ قَوْلِهَا اللہ دے نبی سلیمان نے 3 میل تو کیڑی دی آواز سن لئی
3 میل تو رب دے نبی نے کیڑی دی آواز سن لئی اللہ دے نبی حضرت سلیمان مسکرا پے کہ کیڑی کہندی ہے وہم لا یشعرون نبی نو خیال آیا اے سمجھ دیے سانو پتہ نہیں چلنا فرمایا 3 میل تو آواز سن لئی جن ویلے سفر کر کے آپ کیڑیاں دے قریب گئے لکھاں کیڑیاں اسے کیڑی نو پھڑ کے تلی تے رکھے فرمایا تو بھائی بول دی نوجوانوں اسی کیڑی دے اتے اپنا کان بھی رکھ دئیے سانو کیڑی دی آواز نہیں سنی جاندی اج بھی سائنس نے اتنی ترقی کر لئی اج بھی کوئی کیڑی دی آواز نو ریکارڈ نہیں کر سکیا مگر اج تو 4000 سال پہلے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے 3 میل تو کیڑی دی آواز نو سن لیا پتہ چل گیا ابراہیم دی سما دا حال پتہ لگیا سلیمان دی سما دا حال اللہ دے نبی موسیٰ جدو اللہ دی تجلی ویخ کے آئی اللہ نے فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا اللہ دے نبی موسیٰ کو کریم اللہ دی تجلی ویخ کے آئی سوئی دے نکے دا کروڑ حصہ اللہ دے نبی نے رب دی تجلی ویکھی مگر علماء مفسرین فرما دینے جب موسیٰ اپنے گھرے آئے فرما دینے 3 میل تے کالی رات دے اندر کالے پہاڑ تے کالی کیڑی ٹر دیئے اللہ دے نبی موسیٰ نو 3 میلہ تو اس کیڑی دے ٹرن دی آواز آ جاندی سبحان اللہ جنہوں سمجھ آئیے اور بولے سبحان اللہ پھر بولے آجے ابراہیم علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن سلیمان علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن موسیٰ علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن چاہ گیا مفسرین دے ذریعے میں تھوڑا تھوڑا نال نال عرض کردہ جاواں اللہ دے نبی یعقوب علیہ السلام سنیے یعقوب علیہ السلام دی سماعت دیکھو انہاں دی طاقت دیکھو انبیاء دیاں قوتاں ویکھو رب نے کیسی عطا فرمائیاں یوسف بیٹھے نے مصر دے اندر تے یعقوب بیٹھے نے کنان دے اندر تے 40 سال دی جدائی ہے 40 سال دی باپ تے پتر دی جدائی جدو بھائی گئے نا تے جا کے کہنے لگے کہ اسی تو آڑے ویر آئے ہاں تے ابا جی تو آڑے غامے چ رو رو کے نا تے نبینا ہو گئے نے حضرت یوسف نے قمیص بھیجی فرمایا میری قمیص لے جاؤ تے جا کے ابو جی دی نا اکھیاں تے رکھیا جے تے میری قمیص لے جاؤ پڑھا قرآن اللہ دے نبی یوسف دا بھائی قمیص لے کے کنان مصر جٹلیا ادھر کنان دے اندر حضرت یعقوب علیہ السلام اپنے پوتر پوتریاں دے نال گلاں پہ کر دینے تے فرما دینا انی لاجد ریح یوسف لولا تفندون آپ نے فرمایا میرے پوترے و پوتریو اے میری بہو کہ اے نہ آکھو بابا پاگل ہو گیا ہے کہ آج میں نو یوسف دی خوشبو پیوں دی 3 میل دور پتر قمیص لے کے جے آیا نہیں تے یعقوب کی فرما رہے نے انی لاجد ریح یوسف مینوں اج نہ یوسف دی خوشبو پئی ہوندی ہے پوتے پوتریاں کہن لگے تے بہواں کہن لگیاں بابے نو تے ہر ویلے یوسف دی پئی رہندی ہے او دے خواب اوندے رہندے نے فرمایا لولا ان تفندون جے اے نہ آکھو کہ بابا دا دماغ کام نہیں کردا تے اونج اج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے ویکھی جو نبی دیاں قوتاں حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی پڑھا قرآن تے کاش تسی بول دے تے میں پڑھی دیندا میں نے پتہ کئی بیلی جڑے اے سامنے بیٹھے نے تے چلو ذوق نہ جڑے پیچھے بیٹھے ہونا تو او ماشاءاللہ صلاح کر کے آوندے ہو کہ اج اسی سب ٹیل لالن میں تے نہیں بولنا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جہا سہارا کرو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ
جے ہوندی کو معافت تے چلو میں تانوں لنگر دے آسرے دی کو گل سنا ہی دیندا، پر جمعہ ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے سبحان اللہ بھی بولیا کرو، تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا نبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم، آپ نے فرمایا جو کھا کے آئے ہو دسنا، جو گھران سے رکھ کے آئے ہو دسنا۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا الموتى بإذن اللہ، نہ تواڈے مردے بھی اللہ دے حکم دے نال زندہ کر دینا۔ اللہ دے نبی عیسیٰ قبر تے کھلو دینے، کھلو کے فرما دینا قم بإذن اللہ، اٹھ اللہ دے حکم دے نال اٹھ، اٹھ اللہ دے حکم دے نال اٹھ۔ رب دے نبی عیسیٰ پکار دینے، مردہ اٹھ کے بہ جاندے، نوجوان وہ کی رہنے والے قرب و جوار تے آنے والے، نبی مردے نو پکار دا، مردہ اٹھ کے بہ جاندے، پتہ چلے سن دے تے اٹھ دے۔ بھائی نبی نے پکارے اٹھ تے مردے سنیا تے اٹھیا نا، تے جے مردہ سن دے ہی نہیں تے اٹھیا کیویں؟ سبحان اللہ۔ عیسیٰ پکارن مردے نو کہ اٹھ، مردہ اٹھ جائے۔ جی یار عیسیٰ کہہ کے اٹھان دینے اٹھ، میرے نبی نے قبر چاونا نا تے سونے دی خوشبو سنگ کئی مردے اٹھ کے بیٹھ جانا، جدو ماہی نے قبر چاونا ہے مردے اٹھ اٹھ کے بیٹھے آ جانا ہے۔ گرامی قدر ہے، یوسف نے وے کے لوگ مردے گئے، میرے نبی دا حسن وے کے مردے ہی اٹھ کے قبر چ بیٹھ جانا، اتھے مر رہے تے اتھے زندے ہو رہے۔ بہرحال میں اس پینڈے نہیں پڑھنا، اج میں تو انہوں صرف نبی دیاں چند قوتاں خصوصاً قوت سماعت عرض کرنی ہے۔ پتہ چل گئے ان تمام واقعاتوں کہ نبی دی قوت تے عام بندے دی قوت چ فرق ہوندہ ہے۔ نبی ورگا عام انسان نہیں ہو سکتا۔ یہ ہوگی نا انبیاء دی طاقت۔ اب میں تھوڑا جا تو انہوں جبریل امین علیہ السلام دی قوت سماعت سناوا۔ حدیث پاک کے چاندہ کہ جبریل امین علیہ السلام ایک دن اللہ دے عرش دے سائے دے نیچے سجدہ کرنگے۔ اللہ کریم فرمائے گا جبریل اج تساں کوئی عجیب گل دیکھیے جڑا اس طرح کر رہے ہو۔ تو جبریل عرض کرے گا یا اللہ میں نو دوزخ وچوں آواز آ رہی ہے، کو دوزخ دی تہ وچ پہ پڑھ دا یا حنانو یا منانو یا حنانو یا منانو یا حنانو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا خدا دی توحید تے ایمان رکھن والا آخری دوزخی ہوئے گا جڑا جنت وال بھیجا جائے گا غالباً۔ جبریل امین علیہ السلام جب سجدہ کرن گئے تھے عرض کرن گے یا اللہ میں دوزخ دی تہ جو آواز آ رہی ہے، کوئی پڑھ رہا یا حنانو یا منانو، ہن دوزخ کتھے وے تے جبریل کتھے وے؟ جبریل بیٹھے سدرۃ المنتہا تے، جبریل دی سدرۃ المنتہا تو لے کے دوزخ دا فاصلہ تقریباً کم و بیش 2000 سال دا ہے۔ تے دوزخ دی تہ دے وچ ہن دوزخ دی تہ کنی گہری ہے سنا دے ماں۔ نبی کریم علیہ السلام ایک دن صحابہ کے بارے چ بیٹھے تھے، اچانک ایک دھماکے دی آواز آئی، صحابہ ڈر گئے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی کہ یا رسول اللہ یہ دھماکے دی آواز کتوں آئی؟ اولاد والی نے فرمایا صاحب آج تو 70 سال پہلے ایک پتھر فرشتے آنے دوزخ وچ سٹیا سی، اج 70 سالاں دے بعد او پتھر دوزخ دی تہ وچ جا کے گریا ہے، او دی آواز آئی ہے۔ نوجوانوں پتہ چل گیا دوزخ سے پتھر ڈگ گیا، میرے نبی نے زمین تے بیٹھ کے سنیا، یہ بھی پتہ چل گیا 70 سال دی سفر جنی گہری دوزخ ہے۔ تے جبریل نے دوزخی دی آواز سن لئی، سدرہ تے بیٹھ کے پتھر دوزخ دی تہ ڈگ گیا، میرے نبی نے مدینے بیٹھ کے آواز سن لئی۔ علماء فرماندے نے
جبریل کہندا اس دن تو بعد نہ کدے کملی والے نے مسکراندیاں بھی نہیں ویکھیا پتھر دوزخ دی تہ جو ڈگیا میرے نبی نے سن لیا آؤ میں انہوں تو تھوڑی جی نبی دی سماعت عرض کراں نوجوانوں جبریل ہوے جڑا میرے نبی دے قدم چوم جائے انما خلق لخدمت النبی جبریل ہوے جڑا پیدا ہی محمد دی خدمت لی کیتا گیا ہے تے جے خادم دی قوت حال مخدوم دی قوت کی حال ہوے گا نوجوانوں دوزخ دے وچ پتھر ڈگیا میرے نبی نے سن لیا اگلی گل سنو میرے نبی فرمایا صحابہ کوئی آواز آندی جے عرض کیتی کملی والے کوئی نہیں آئی حضور نے فرمایا دیکھو ذرا غور نال سنو آسمان وچ چر چر دیاں آوازاں پیاں ہوندیاں عرض کیتی کملی والے آسمان چر چر کیوں کردا ہے فرمایا آسمان تے ایک چپا بھی جگہ ایسی نہیں ایک گیرا جگہ بھی ایسی نہیں جتے فرشتے خدا دی تسبیح نہ پڑھ دیان او دا حق بن دا چر چر کرے او دیتے فرشتے ہی اتنے نہیں پتہ چلے آسمان تو چر چر دی آواز آبے میرے نبی زمین دے بے کے سن لیں دن ایک دن آواز آئی فرما صاحبہ کوئی آواز سنی جائے عرض کی تھی سونے آسا نہیں سنی میرے آقا فرما جا سمان دی کھڑکی کھلی ہے تے میں پیا سننا وہاں نوجوانوں جدو کملی والے معراج کر کے واپس آئے فرمایا بلال نہ بلاؤ حضرت بلال آئے نبی کریم نے فرمایا بلال کو تسبیح پڑھنا ہے کوئی ورد کرنا ہے کوئی وظیفہ پڑھنا ہے عرض کی تھی کملی والے کوئی نہیں فرمایا میں جنتی سیر کردا سا مینوں اگے اگے کسے دے ٹرن دی آواز آئی میں عرض کی تھی اللہ اے کون ہے جڑا میرے بھی اگے پیا ٹری جاندا ہے اللہ فرمایا سونیا تیرے اگے اگے ٹرے سونے ذرا زمین وال ویکھ فرمایا میں جنت زمین وال ویکھیا بلال تو مکے دی گلی چ پیا ٹردا سیں تیری جُتی دی آواز مینوں جنت سنی جا رہی سنی ماما دے پترو میرے نبی زمین تے بیٹھے نے آسمان دی سنی جا رہے آسمان تے گئے بلال دے قدمہ دی جُتی دی آواز سنی جا رہے پتہ چلے اللہ نے محمد نو ایسی طاقت دیتی ہے اوتھے جا کے ایتھوں دیاں سن لیں دے نے ایتھے بہ کے اوتھوں دیاں سن لیں دے سبحان اللہ جنہوں سمجھ آئی بس وہ بولے سبحان اللہ اتھے بے کے اتھوں دیا سن لیں دینے اتھے جا کے اتھے دیا سن لیں دینے تانگی والا حضرت فرمایا آپ فرما دینے کہ دور و نزدیک سے سننے والے وہ کان لال کرامت پہ لاکھوں سلام دور و نزدیک سے سننے والے وہ کان تیرے میرے کن نزدیک دی سن سکتے نے دور دی نہیں نہ سن سکتے پر ایتھے دور و نزدیک سے سننے والے وہ کان نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ نے ایسی سماعت عطا کی تھی اے دیکھو نا انسان دی اکھ دے سامنے پردہ لٹکا دیئے دیکھ سکتی بولو ہرگز نہیں تو جے انسان دے کان دے سامنے پردہ رکھ دے گئے تو سنے گا کہ نہیں سنے گا سنے گا آنکھ دے سامنے پردہ ہوئے نہیں بیک سکتی کان دے سامنے تسی 10 پردے بھی ڈک دے پھر بھی سن لیں دے تے جے رب دے نبی زمین تے بے کے آسمان تک بیک لیں دے اکھ نالو کان دی سماعت زیادہ ہوں دی اکھ دے سامنے پردہ ہوئے ویکھ نہیں سکتی کان دے سامنے پردہ ہوئے وہ سن لیندے تے جے نبی زمین تے بے کے آسمان تک ویکھ لیندے نے وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ جی اس زمین تے بے کے تے آسمان ویکھ لیندے نے تے عرش الہی تک انہاں دی نظر جاندی ہے تے انہاں دی سنن دی طاقت کتھے تک جاندی ہوئے وہ جنہاں دی نگاہ اتھے تم پہ کم کر دی انہاں دی
سماعت کتنے تک ہوئے گی، حالانکہ کان دے اتے پردے آ جانو پھر بھی سنو لے دے۔ گرامی قدر حضرات، میں دینے جی بھی پڑھیا کرنا، ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی، ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی، اے ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی، تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی، تڑپے جو ہم یہاں تو مدینے، ایک باری مل کے نال پڑھیا جے، تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی۔ نوجوان میرے آقا نے فرمایا جدو خاموں تے بیوی رات نو لڑ دینے، کمرے چ بیٹھ کے خامن تے بیوی جدو لڑ دینے، ہن تسی انج بیٹھے ہو جویں نہیں لڑدے کدے، چلو بہرحال یہ کو مننے یا نہ مننے بیت دی سارے نال ہی ہے۔ نبی پاک نے فرمایا جدو خامن تے بیوی رات نو کمرے چ لڑ دینے تے خامد ہووے نیک تے ہووے جنتی، تے جنت دی حور جنتی چو پکار کے نا تے بیوی نو کہندی ہے ایدے نال نہ لڑیا کر، انہیں میرے کو لا جانا ہے، میں انہوں بڑا راضی رکھنا ہے۔ اچھا خامن تے بیوی پہ لڑ دینے زمین تے کمرے، ظاہری طور تے کوئی نہیں دیکھ رہے، حور بیٹھی جنت تے، ان جنت کتھے ہوئے؟ پہلی زمین تو لے کے پہلے آسمان تک تقریباً 500 سال دا سفر ہے، پہلا آسمان پھر 500 سال موٹا ہے، دوسرے اور پہلے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے، دوسرا آسمان پھر 500 سال موٹا ہے، اس طرح 7 آسمان دی ترتیب ہے، یعنی پہلی زمین تو لے کے پہلے آسمان 7 آسمان تک جنت تک تقریباً 5000 سال دا سفر۔ کتنا؟ سارے بولیے کتنا؟ زمین تو لے کے جنت تک 5000 سال دا سفر ہے، خامہ تے بیوی زمین تے پہ لڑ دینے، حور جنت بیٹھی ہے، نالے بیخ بھی رہی نالے سن بھی رہی، تے کہندی ہے نہ لڑیا کر، انہیں میرے کھلے آ جانا، میں نہ بڑا راضی رکھنا ہے، میری ملت دیو نوجوانوں، یہ ایڈی دور بیٹھی جنت دی حور سن سکتی ہے، پھر مدینے بیٹھا رب دا نور بھی سن سکتی ہے۔ دیئے تے حضور بھی بولے آجے حضور بھی سن سکتے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جدو میرا غلام درود پڑھے تے فرشتے او دے نام تے او دے باپ دا نام لے کے میری بارگاہ پہنچ کر دینے، یا رسول اللہ فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود شریف پڑھے ہیں۔ بعض لوگ یہ کہندے نے کہ جی نبی سن سکتے تے پھر فرشتے کیوں پہنچان دے؟ تے میں یہ سوال کروں گا، فرشتے سن سکتے ہیں تے کملی والا نہیں سن سکتا؟ او بولو یار سبحان اللہ۔ اگر فرشتے حضور دے خادم تے غلام ہو کے میرا تو آڑا درود سن سکتے تے کملی والے بھی، پھر تسی سوال کرو گے ایسی صاحب جے حضور سن دے تے فرشتیاں دی ڈیوٹی کیوں لگائی؟ بھئی اللہ نو نہیں پتا نیکیاں کون کر رہے ہیں تے گناہ کون کر رہے ہیں، پتہ نا؟ پھر آ جڑے موڑیاں تے فرشتے بٹھائے نے کہ لکھ کے لے آیا جے، یہ کیوں رکھے نے؟ پتہ لگیا بادشاہ جڑے ہوندے نا انہاں نوکر رکھے ہوندے نے کام کرنے واسطے، سن دے تے آپ بھی نے پر حضور نے نوکر رکھے نا۔ تے فرشتے جا کے عرض کر دے نے کملی والیا فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود و سلام پڑھے ہے۔ اور یاد رکھیے گا اے ہن اسی بیٹھے ہیں تے درود شریف پڑھ رہے ہیں نا، جنی باری حضور دا نام آ رہے انہی مرتبہ سی منہ چ درود شریف پڑھنے ہیں نا لبا دے اندر۔ جدو امتی نبی پاک تے درود پڑھ دے تے جیڑی مجلس دے اندر بار بار درود شریف پڑھیا جاوے، دوسرا درود شریف پڑھن تو پہلے پہلا درود شریف نبی پاک دی بارگاہ پہنچا دیتا جاندا ہے۔
دوسری بار پڑھن تو پہلے پہلا درود میرے نبی دی بارگاہ چ پہنچا دیتا جاندا ہے. پہنچان والے دی سپیڈ ویکھ تے سنن والے دی سپیڈ ویکھ. گرامی قدر حضرات، میرے کریم آقا علیہ السلام دی سماعت، میرے نبی دی سنن دی طاقت دیکھی. رسول عربی صلی اللہ علیہ وسلم حضرت ابو ایوب انصاری دے نال یہودیاں دے قبرستان کو گزرے تے سرکار نے فرمایا ابو ایوب انصاری جی یا رسول اللہ، فرمایا یہودیاں نو قبر چ عذاب پیا ہوندا ہے تے انہاں دے چیخن دی آواز میں محمد پیا سنن. حضور دے ایک صحابی نے حضرت نعیم بن عبداللہ انہاں کھانسی کی تھی، حضور جنت چ سنی نہیں. تسی بول دے سبحان اللہ، کنوں سناواں بھائی. بلال دی جتیاں دی آواز سنی، حضرت نعیم بن عبداللہ دی کھانسی دی آواز جنت سے سنی. حضور فرماتے ہیں میں جنت دے کولو گزریا تے قرآن پڑھن دی آواز آئی تے مینوں خیال آیا جنت تے قرآن نہیں نہ ہے، ایتھے تو کوئی نیکی نہیں نا، ایتھے نیکیاں دی جزا دی جگہ ہے، ایتھے نیکیاں دے انعام دی جگہ ہے. جنت نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، حج کوئی نہیں، زکات کوئی نہیں، عمل صالح کوئی نہیں، نہ تلاوت قرآن ہے. اوتھے عمل تے نہیں نا، اوتھے عملاں دی جزا دی جگہ ہے. حضور فرماتے ہیں مینوں خیال آیا یہ قرآن کون پہ پڑھ دے تے حضور فرماتے ہیں او حارثہ بن نعمان، او میرے صحابی یہ قرآن پہ پڑھ دے سن تے مینوں اوتھے آواز غلام کھانسی کرے تے آواز ٹر جاندی، غلام دے جتیاں دی آواز ٹر جاندی، غلام قرآن پڑھے میرے نبی نو آواز پہنچ جاندی. سنیے ایک دن نبی کریم تہجد دی نماز دا وضو فرما رہے، میری اور تہاڈی روحانی اماں حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے حجرے چ میرے نبی قیام پذیر. حضور تہجد دی نماز دا وضو کرنے واسطے غسل خانے چ تشریف لے کے گئے. اچانک نبی کریم فرماتے نے لبیک لبیک لبیک، تین باری لبیک فرما کے حضور تین باری فرماتے نے نصرتا نصرتا نصرتا، تیری مدد کیتی گئی، تیری مدد کیتی گئی، میں آیا تیری مدد نو. جدو سرکار وضو فرما کے باہر تشریف لے آئے تو ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا عرض کی تھی یا رسول اللہ آواز بھی کسی نے دیتی، جواب کنوں دے رہے سو؟ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آج میرے غلامات قبیلے ہوتے مکہ المکرمہ دے قریب کافرہ راتوں رات میرے غلامات حملہ کر دیتا ہے، انہاں دے بچیاں نو قتل کر دیتا ہے، بزرگاں نو قتل کر دیتا ہے. انہاں ظالمہ اتنا ظلم کیتا کہ جڑا کعبے تے حرم دے اندر چلا گیا انہاں بھی نہیں چھوڑیا، حالانکہ حرم دے اندر شکار تے اتھی جنگ کرنا بڑھا ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا کافروں نے حملہ کیتا ہے، میرا ایک غلام جدا نام ہے عمر بن سالم خزائی، وہ خزا قبیلے دا، انہیں اتھے بے کے مدینے بلمو کر لے آئے تے میں نو باجہ مار کے پہ آیا خدا سناواں کی میں درداں دی کہانی یا اپنے ہاتھ کھڑے کر لو تسی بھی سنا لو جدہ ایمان نبی کریم سن دینے اپنے ہوکے ہاڑے ہاں زندگی دے دکھ چولی جے رکھے آؤ نبی کریم نے سنا لئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ گونج پا جو سناواں میں درداں دی کہانی. ہن میں نہیں تسا پڑھنا سناواں سارے دی سنن والے آؤ تیرے غلام پہ پکار دینی کملی والے توجہ کرے آج سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ. نبی کریم نے فرمایا میرا غلام پہ پکار جائے میں اپنے غلام نو جواب پہ
دینا نوجوانوں پتہ چلیا غلام کدھر بھی پکارے جدو بھی پکارے جتھے بھی پکارے جیڑا بھی پکارے میرا نبی اپنے غلامہ دیاں فریاداں سندا ہے ایک دن نبی کریم دے چچا عباس آئے عرض کی تھی کملی والے میں بچپن چ ویکھیا سی تسی پگوڑے چ کدے ہسدے کدے روندے سو نبی کریم نے فرمایا چچا جی میری دائی حلیمہ نے میرا بازو ذرا پگوڑے دے نال بند دتا تے درد ہویا میں روندا سا چن ہسدا سی میرے نال کھیڑدا سی میں بھی ہسدا سا حضرت عباس بڑے حیران ہوئے عرض کی تھی کملی والیا چن نال کھیڑدا رہے ہیں میرے نبی فرمایا چاچا جی بڑے حیران ہوئے ہو عرض کی تھی سونیا گلی بڑی حیرانگی والی ہے فرمایا چاچا جی جی آنکھو یہ تو حیرانگی والی سنا دے وہاں عرض کی تھی سونیا سنا دے فرمایا تے چن نال کھیڑن دی گل ہے فرمایا چاچا جی اجے میں اپنی ماں دے شکم دے اندر ساں تے چن رب دے عرش دے سائے تھلے جدو سجدہ کر کے اللہ دیاں تسبیحاں پڑھدا سی او دی تسبیح دی آواز میں اپنی ماں دے شکم وچ سندا رہیا آئی سمجھتے بولے آجے پھر سبحان اللہ فرمایا چاند جدو تسبیح پڑھ دا سی نا حضور دے چچا جی حیران ہوئے حضور فرمایا چچا جی اگلی گل سناواں جی سونیا نبی پاک نے فرمایا جدو لوح محفوظ ہوتے لوگاں دی تقدیراں لکھیاں جا رہی ہیں سن نا تے قلم دے ٹرن دی آواز میں اپنی ماں دے شکم چ سندا رہا اتنے معروف ہے نا حضور نے فرمایا میں بچپن تو پتھر نو جاننا جڑا بچپن تو میں ویکھدا رہا میں مکے دی گلی چ گزردا ساں تے مینوں کہندا سی السلام علیکم یا رسول اللہ پتھر نو بچپن تو فرمایا میں جاننا میں جدوں بھی گزریا انہاں مینوں سلام آکھیا پتھراں دی سن لیندے جانوراں دی سن لیندے فمستقبلہ شجر ولا حجر الا وهو يقول السلام علیکم یا رسول اللہ مولا علی فرماندے نے سرکار نے مکے دے پہاڑیاں چ گزریا تے جڑے درخت کول گزریے پہاڑ تے پتھر کول گزریے آواز آئی السلام علیکم یا رسول اللہ سن دیں نا کو پکارے تھے صحیح اللہ نے نبیوں نے ایسی قوت سماعت عطا کی تھی نوجوانوں نبی کریم علیہ السلام نے جس دن مکہ نو فتح فرمایا نا تے حضرت بلال نے فرمایا چل کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ تے کافر ویکھ رہے او تے تین کافر کھڑے ایک بول کے کہندا چنگا ہی ہو گیا میرا ابا مر گیا انہیں اج دا دن تے نہیں نہ ویکھیا کہ کالے رنگ دے حبشی غلام کعبے دی چھتاں تے چڑھ گیا ایک بول کے کہنے لگا جویں رب دی مرضی پھر کی کری ابو سفیان بھی قریب کھڑا سی اج کلمہ نہیں سی پڑھیا تے کافر کہنے لگے تو بھی کچھ بول کہنے لگا میں نہیں بولنا پوچھو دینے کیوں تے ابو سفیان نے جے کلمہ نہیں پڑھیا مگر کہنے لگے جے محمد نے ایتھے آ کے تے انہاں پتھراں تو پوچھ لینا کہ اسی کیڑیاں گلاں پہ کر دے ساں تے تاں پتھراں ساریاں سنا دینیاں تے میں نہیں بولنا اجے کلمہ نہیں پڑھیا مگر عقیدہ تے ایمان کیسا ہوئے میرے نبی دی ذات ہوتے کہنے لگے جی نہ پتھراں نو آ کے نہ پوچھ لینا کہ بندے کی گلاں پہ کر دے سان تے پتھراں دس دینا ہے اے اجے کلمہ نہ پڑھن دی کیفیت ہے تے صحابہ دی کیفیت پتہ کسی میں کتاب وچ پڑھیا ہے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے کناں چ گل کر دے سان کدھر حضور نو خبر نہ ہو جاوے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے بھی کناں چ گل کر دے حیا دی وجہ تو کدھر سرکار نو نہ سنی جاوے انہوں نے پتا سے میرے آقا سن دینے دور تے نزدیک تو ایک جیسا سن دینے نبی کریم ٹورے ٹورے قریب آئے تھے حضور نے پہلے نے فرمایا ہاں بھئی کی گلنا پہ کر دے سو کہنے لگا جی کوئی نہیں حضور فرمایا میں دسا حضور نے فرمایا تو انجا کیا سی کہنے لگا جی تو اس طرح کیا کہنے جی تیسرے نے فرمایا تو اس طرح کیا کہنے جی ابو سفیان والا جی میرے نبی ویکھیا یہ بولے نہیں وہ اگو کہنے لگے جی میں کچھ نہیں آکھیا مسکرا کے حضور فرما دے میں نے پتا ہے تو ساں کچھ نہیں آکھیا تیری سماعت تو صدقے جاواں
مولا دے والی قریب آگے فرمایا میں نے پتا تو کچھ نہیں آکھیا ایک کافر والوے کے کہنے لگے تو کی آکھے آئی وہ اجے دسن لگا فرمایا ٹھہر جا جیڑی تیرے من وچے او میرے کانوں جیڑی تیرے من وچے او میرے کانوں وچے اسے واسطے پیا پڑھنا جس پاسے پٹر جائے سرکار نظر رکھ دے جس پاسے پٹر جائے سرکار نظر رکھ دے تے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے گرامی قدر یہ نہ سمجھے کوئی کہ ہورے دنیا تے سانتے سن دے تے قبر چ نہیں سن دے یہ تے بخاری شریف دی حدیث پاک ہے نا کہ نبی پاک نے فرمایا کہ جدو تسی مردے نو دفن کر کے ٹوڑ دے ہو پھر وہ تواڈی جتیاں دی آواز سن دے اچھا عام مردے نو کسے زندہ بندے نو بندہ قبر چ دفن کر دے تے انہوں باہر جتی تے ٹور کے وکھائیے تے انہوں بعد قبر چ نکال کے پوچھئے ہاں بھائی تینوں جتی دی آواز آئی تو کہندہ نہیں اتنے من مٹی دے نیچے آواز تے جتی دی نہیں نہ دی پر نبی کریم نے فرمایا مردہ جنہوں دفن کر دیں دیو نا وہ دی قوت سماعت دفن ہون تو بعد اتنی تیز ہو جاندی ہے کہ تواڈیاں جتیاں دی آواز قبر تو سن دے اچھا جے دفن ہون تو بعد قبر دے وچ عام مردے دی قوت سماعت دا حال ہو جاندا ہے تے نبی دے کیا کہنے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اللہ فرماتا ہے جو وقت گزردا جاوے گا سونے آسی تیریاں شانہ بدھان دے جاواں گے نبی کریم علیہ السلام دے غلام جدو نبی پاک دا وصال ہویا نا سرکار دے وصال پاک دے بعد 3 دن اجے گزرے صحابہ مسجد نبی چ بیٹھ کے حضور دیاں یاداں چ پہ روندے اچانک ایک نوجوان آیا تے مسجد نبی دے دروازے چ کھلو کے نا کوئی اجنبی ہے تے پکار کے کہنے لگا السلام علیکہ یا محمد امام جلال الدین سیوطی نے نقل فرما کے انہیں جدو ابا سلام کیا نا حضور دا نام لے کے صحابہ مڑ کے دروازے بل بیکھیا کون ہے جڑا ساڑھے غم تازے کرن آگیا کون ہے صحابہ کی بار نے مڑ کے بیکھیا کون ہے جڑا ساڑھے غم تازے کرن آگیا ہے مولا علی نبی پاک دے منبر نہ ٹیک لگا کے بیٹھے آواز دے کے انہوں قریب بلایا فرمایا کون ہے کدھر آیا ہے کہنے لگا تیرا نام محمد ہے فرمایا میں دے بوے دا غلام ہوں کہنے لگا جلدی کرو منوں کو محمد نال ملا دیو میں محمد کل ملنے آیا میں سن کے آیا ماں اللہ او دے گناہ معاف کردہ جڑا محمد کل معافی مانگ لائے میں محمد بوے تے رب کل معافی لین آیا مولا علی دیاں چیخاں نکل گئیاں رو کے فرمان لگے نہ بالے کنوں ملن آیا ہے آج 3 دن گزرے نہیں اسی یار دی دید نو ترس گئے قبر انور والی اشارہ کر کے فرماؤن لگے نبی کریم پردہ کر گئے اسی آپ ترس گئے یار دی دید کرن واسطے آر پہ کھڑی فرما دینے آئے تو بیلی تے سب جگہ بیلی ان بیلی وی بیلی سجنا باج محمد بخشاؤں اس سنجی پئی حویلی نوجوانوں مولا علی رون لگتے سارے صحابہ چیخا مار کے رو رہے وہ نوجوان ٹریا ٹریا نبی کریم دی قبر کھلے آیا انہیں آگے قبر میں کلاوہ مارے کہن لگا اٹھ سونے میں تے بڑی دوروں آیا میں تے سن کے آیا
اللہ دے گناہ کریے تیرے بویوں معافی مل جاندی ہے کملی والیا بھی چھوڑے دے گیا دس کتھے جا کے رب راضی کران سونیا میں اپنے رب کو معافی لے دے اس درد دے نال رویا صحابہ چیخا مار کے روئی جا رہے ہیں کدے نبی پاک دی زندگی چاہتا نبی انجرون نہ دیں دے نوجوان صحابہ نو نبی دا بھی چھوڑا یاد آیا یہ لگیاں والے چپ نہیں کریں دے دئیے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے وہ نوجوان نبی پاک دی قبر سے لیٹ کے روئی جا رہے آؤ کہندہ سونے آؤ دس کتھے جا کے رب راضی کران سن کے آیا رب تیرے کلوں راضی ہوندہ اس درد دے نال رویا حدیث پاک جب ہے اچانک میرے نبی پاک دی قبر مبارک ہل گئی تے قبر سے آواز آئی رونا جا معافی لے دیتی یا رب تو معافی لے دیتی پتہ چلے آج بھی کو قبر انور تے جا کے میرے نبی نو پکارے تے سرکار اتھے بھی سن دینے تے سرکار ایتھے بھی سن دینے کو پکارے تے صحیح غوث پاک فرما دینے مصر دے ایک ولی حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ سرکار دی قبر انور تے آئے تے کہنے لگے دوترا نانے نو ملن آیا ہے تے نانا جی میں اپنے نانے دا ہاتھ چومن آیا غوث پاک فرما دینے اس ویلے میں بھی حضور دی قبر انور تے موجود سا تے میں دیکھا کہ نبی پاک دے مزار اقدس جو حضور دا ید اللہ والا ہاتھ باہر نکلیا تے ایک شیخ احمد رفائی دے صدقے ہزاراں لوگاں نے سرکار دے ہاتھ مبارک دی زیارت کر لی سی اج بھی جا کے پکارے میرے نبی اج بھی غلامہ دی سن دینے اللہ نے اپنے محبوب نے ایسی قوت سماعت عطا فرمائی کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون حضور نے فرمایا جو تسی نہیں ویکھ دے میں وہ ویکھنا جو تسی نہیں سن دے میں وہ بھی سننا کیونکہ اللہ نے اپنے محبوب نے قوت سماعت ایسی عطا فرمائی اللہ تعالیٰ سانو حضور دی عظمت سمجھ کے اپنے محبوب دے نال مزید محبت پیار تے عشق دی توفیق عنایت فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین